خوش نصیب وہ انسان ہے جیندہ جیندہ علی امام ہے. قبلہ دعا کر دے کعبے دے این سنٹر شیعہ نو پہلا عادل امام عطا کیتا. دو کوٹے دے ایک قریب جمع ہے ہر چہرے دے زیارت شرف حاصل کھڑا کردہ. کعبے دے این سنٹر شیعہ نو پہلا امام عطا کیتا. کعبے دے این سنٹر سنی بھیراون چوتھا معصوم خلیفہ عطا کیتا. تھوڑی آواز دے میں دیکھ دراز ہوئی. چوتھا بھائی جان سیدادہ خلیفہ عطا کیتا. پتہ لگ گیا علی نہ آوے ولایت نہ مکمل ہے. علی نہ آوے اترائے نہ مکمل ہے. پوری توجہ چاہنا ہاتھ جڑا بلند ہو انشاءاللہ کہنا محتاج نہ ہوئے. علی نہ آوے اترائے نہ مکمل ہے. پتہ لگ گیا تو نہیں لگ گیا دا چھوٹا جے نیاز مندہ آکڑ دا حق رکھدا کہ کعبہ پہلے کعبہ ہاں عبادت لائق ہویا جڑا علی آیا. تو اتھائی تو نے مہربانی بزرگوں سارے ہمسایا چنگا ہوئے تو لین دے بھی چنگا ہوتا ہے. یہ کر لے ہمسایا ماڑا ہوئے تو نانا لے ماڑے پڑ جا. کچھ ہمسائے وہ بھی ہوں دل ان پورا سال چنگے ران دل تو جلے تیرا رجب ہوئے تو مومنہ نے گانے جو علی علی دی صدا ہوئے تو گلی جلے ٹکر دے نا چوک دے چلو کی تھائی ٹکرے نے ٹکرے نے صبح دکان دے کریانے لے دے کٹھے ہو جاتے ہیں. اس کہ یار پورا سال تُسی ٹھیک ران دے وے ایک دن پتہ نہیں تنہوں کی ہو جاتے پٹڑی تو لے رہن دے وے بھی کی ہوئے. اس کہ تُسی تے چنگے ہو جلے علی علی کر دے ہو نا پھر چنگے نہیں لگ دے. میں تھا یاد آنا پتہ لگ گیا اسی چنگے ہیں تن ولی چنگا نہیں لگدا. تو چودھری صاحب جو حالت دی حد مک گئی ہے اس علی نال سڑدا اتنے 5 لاکھ ادھارے چاہتے طواف ہوتا من کرے نہیں جتا فقط علی آیا ہے. تو میں تھا یہ کردہ حق رکھ دے کہ مسلمانوں علی کے بغض میں نہ اللہ کے گھر جاؤ. ابھی بھی وقت ہے سدھر جاؤ سبھر جاؤ. کیوں علی جنت کا مالک ہے علی معاشر کا مالک ہے. تمہیں ویسے بھی مرنا ہے علی کے ہو کے مر جا. ویسے بھی مرنا ہے علی کے ہو کے مر جا. ویسے بھی سیدادہ بننا ہے علی کے ہو کے مر جاؤ. چلو ایک دل چاہتا ہے ایک قصیدہ بھرا دو حکم بھرانوی راضی کر چھوڑا توانوی راضی کر چھوڑا. اللہ تعالی زندگی دراز کرے. تو دعا دے اسی ذاکر ہیں تسی دعا کر دے ہو تو پورے پاکستان ہے تھوڑی تھوڑی قضا کرے. اگر کوئی ذاکر یا علماء چنگی مجلس پڑھ جاوے خطاب کر جاوے تسی دعا تو دیتے ہو دستور ہے سے. اگر کوئی پتر چنگا کام کرے تو والے کی دعا کر دے. اگر میرے سوزی چنگے پڑھا میں تو میں نے دل کر دے کہ انہوں پیسے دے ماں تے چنگے نہ پڑھا تو میں سب تسی تے میرے فائدے تے نہیں نقصان ہی چیو. یہ کر لیتا او بھائی کوئی بندہ چنگا کام کرے تو بندے داد دے دن کربلا دے میدان جو حسین کیڑا کام کیتا ہے جو خود اللہ نے داد دیتی ہے. اللہ سلامت رکھے. ہے پروگرام جی ایک قصیدہ پڑھیے جی اتھا لگ کے تھوڑی جی میں نے خارج دے ہو تو سوڑی جی سروات سناو. اللہ سلام
बुलंद होए बड़ी इजाजत होवे मेरे दिल जाने मेरा वतन है बड़ी दुआ में मैं याद करा एक सत्तर होड़ पड़ा है शब्द होड़ को अलैहि सलाम करे तुझे दुनिया हुसैन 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 सलाम करे तो बुढ़ा लो लफ्ज़ यदीद हुसैन गाली बना छोड़े तुझे दुनिया हुसैन सलाम करे तुझे दुनिया हुसैन सलाम करे तो कैमरा तो लाइव पे चलता है पूरी दुनिया जोड़े हुसैन के दुश्मन है उन्हां नाल चैलेंज करके हुसैन दा छोटे जजाकिर सैयद होके हुसैन के दुश्मन नाल बड़ी बड़ी गल करन लगा मुंह पे बातिल के हक का तमाचा पड़ा मुंह पे बातिल के हक का तमाचा पड़ा मुंह पे बातिल के हक का तमाचा पड़ा हर नगर हर गली तेरा मातम हुआ हर नगर हर गली तेरा मातम हुआ हर नगर हर गली तेरा मातम हुआ है चलो सौ का किबला तेरा सुलझाना है चलो का किबला तेरा सुलझाना हर जगह है आलम तेरे अब्बास का हर जगह है आलम तेरे अब्बास का जो यजीदों का जीना हराम करे तुझे दुनिया हुसैन सलाम करे तुझे दुनिया हुसैन तुझे हैदरी हुसैन सलाम करे मेहरबानी लगी है जनाब दी जो कोई मेहरबानी सही दुआ करे दे बैठो इन मतलब दुआ मजीद मिल गई न सही जिंदगी दरान होवे तुझे दुनिया हुसैन सलाम करे आखिरी शेर रोज़े हुसैन ने एक बंदा हुसैन दे रोज़े ते जणिया होया उसे को हुसैन तेरा शुक्रिया अदा करन आया पिन मंग के आया तो मैंने यही पता है ते नाने तो उधार नहीं रखया मेरे कमी दा की रखना है हुसैन तेरा शुक्रिया अदा करन आया तू धी भेड़ दी पहचान कराइए हुसैन तो मोहसिन इंसानियत है हुसैन तेरा तौहीद है एहसान है एक बंदे मोंडे ते हाथ रख के उसके काफी देर तो हुसैन ते शुक्रिया अदा कर दे बड़ी से 70 ते पता लगना है कितनी देर मैं पढ़ने ते कितनी देर तुसी सुनने काफी देर हुसैन का शुक्रिया अदा बैठा कर दे कौन है पीछा मुंह कर गया ते मैं हिंदू हां तू हिंदू है आदे तू कौन है आदे मैं मुसलमान हां आदे मैं समझ गया आदे मैं समझ गया उसके तू किवें समझे उसके ये गल ता साडे कोल है कोई हिंदू हो मगर दुश्मन शबीर नहीं हो आदे किवें तू किवें गल पे कर जाए आदे अगर घर चला जावे धी बहन दी पहचान में तेरे ता पता लग जे हुसैन कौन है हिंदू भाई जन हुसैन दी जरी ते छड़े आए अपनी जबान में हुसैन दा केड़ा शुक्रिया अदा करके आदे तेरी जय हो तो महाराज सरदार है तेरी जय हो तो महाराज सरदार है तेरी जय हो तो महाराज सरदार है छत पे तेरे पिता का चमत्कार है छत पे तेरे पिता का चमत्कार है रब की सौगंध तेरा परिवार है रब की सौगंध तेरा परिवार है रब की सौगंध तेरा परिवार है तेरी माता का सदका ये संसार है तेरी माता का सदका ये संसार है तेरी माता का सदका ये संसार है तेरी ही पूजा हिंदुओं का राम करे तुझे दुनिया हुसैन सलाम करे तुझे दुनिया हुसैन सलाम करे तुझे दुनिया हुसैन सलाम करे सिवाय गमे माशाअल्लाह बहुत सोना यकीनन तुसी जिक्र सुनो तुसी तां नहीं वे गए जो दो वैर उस मजलूम की शहादत करिए जदे पुत्र
انوی ہم تے جنازہ مزدورہ چاہے اللہ تری ہائے قبول فرماوے ماں حسین دی تنکی صلی نہ فرماوے براد حکم ہے ممبر نے کھڑا کوئی ذاکری نام ہمارے واسطے حاضری نہیں بانی ہے آپ تسی بھی بانی اور میں بھی بانی جتنے بھی حسین دی مجلس ہوندی ہے بانی تسی اصلی کیونکہ حسین والی ساری خاطر اٹھ گئے بروز معاشر چلے 217 تیرے دل وچ بہ جاویں مسلح دہان جاوی غریب سے اپنے حق کی دعا ہمیشہ کرے یہ مضمون واسے کم از کم گھنٹہ 1.5 گھنٹہ چاہیے دل چاہتے تھوڑے جو وقت ہے دو وین سنا لگی بروز معاشر دو کوٹا لیو اللہ دی عدالت دو میت زجیرہ نال اٹھی سے میں تا قدردانے چھڑا پڑھدا میں تا ازادارہ چھڑا پڑھدا میں تا غیور مجبے چھڑا پڑھدا بسم اللہ کرا جوانوں دو میت میرے نال تھوڑا جی حال ہے دو میت کیشہ نال اٹھی سے جوانی ہوئی زجیرہ نال لیکن رویندی ایک گل ہے ایک مردے سید جو ہے جاؤ سردی دو جی مستور ہے مستور کون ہے جوانوں بڑا ثواب جوانی چ مظلوم نو رونا بڑا ثواب ہے سب تو بڑا ثواب کتاب والے ہر معصومین فرمائے جڑا جوانی چ مظلوم دی غربت تے روتا ہے مستور ہے جو 4 سال دی زخمی کنالی حسین جدی سکینہ چودری صاحب ماشاءاللہ عزدار ہو اور ماما کی جھولی جو اصوی عزداری لئیے نے سنیے ذاکر تو چلو حسین دی ماں نے مہر لئیے چھوٹے جی برتھ ہو گئے ایسا ہے تو بیسیکلی اصلی عزدار دے زنجیر زن ماتمیاں سمجھ نہیں آئی آج تک کہ سجاد بھیڑ دیا رسیاں کیوں نہیں لائیں تے جیڑے ویلے چھوٹے جے ذاکر بنے ہیں تے تحقیق تے سرچ دے بعد پتہ لگے مجبور اتنا آئی رسیاں لہاوے ہاتھ گوشت نہ لانا اجرکم اللہ نہ تھکنا لکم شیعہ کون تائے رونے ستو امام نبی کہہ رونے بسم اللہ کرا جوانو اے ہائی مسومہ مرد کونے جنہوں ہر روز نماز تو بعد سلام کر دیں السلام علیکہ یا غریب الغربا ستواں امام تو آنے تو میرا ایک لوہار رہی سید آدھا معافی جے میں تو نے چھوٹا ویرا او بسم اللہ سید انہی مننا تائی اگر کوئی غریب سید ہویا میں اندھا کام کرسان تو اجرت نہ گرسان ہائے میرا اللہ آدھے میں یہ گل کر کے ستا میں نٹھائے رات دا ٹائم ہے خواب عالمش میں نٹھائے ایک کالے برکی علی بی بی اے نے ایک ہاتھ پاسے دے جگہ کیا دی دعا داوے نا جو میری منت ہے کوئی غریب سید ہویا میں کام کرساں تو اجرت نہ لیساں دھاڑا مار کیا دی پلے بغداد ہے چلا جا اس تو مدے غریب سید کوئی اچھا کمان اللہ تری ہائی قبول دیکھو نا یہ کیا روحانیت ہے ہر اکھ دا وضو ہو رہے ہیں یقیناً کسے معصوم دی آمد ہے بسم اللہ کرے جوانو آدھے میں ہتھواڑی چاہیے سیدہ دا آری چاہیے میں پلے بغداد تے ہیں میں کیا ڈٹھے اشارہ کرا میں ان حصے دا ماتم ہوئے اس ماتم کرنے آدھے میں ڈٹھے کپڑے تے ہوتے زنجیر آئی نہیں میں پڑھ گیا تو سمجھا نہیں میں پردے چلا گیا کپڑے تے ہوتے زنجیر آئی آدھے کوئی اتنا دکھی میت آئی گوشت زنجیر کھا گیا آدھے میں جیڑے بلے ہاتھ دی کڑی لٹھیے انہیں آری میرے پاس سے ویکھیں آری کڑی ترکھیے تے میں ہاتھ نال ہتھواڑی ماریے آدھے میں ہتھواڑی ماریے کڑی نہیں ترٹی کوئی اور نقصان ہو رہا ہے بسم اللہ کرا ہتھواڑی زمین دے سڑ کے پج کے مدینے دے پاسے موہ کر کے دے حسین دی ماں انہوں ہی میں دفنا تیرا پتر کھلن دے قابل اللہ تری ہائے قبول فرمائے ہائے کر کے روے کرو ہائے کر کے زندگی دے کیڑے پتے کیڑی جان دے منگ جاوے بسم اللہ کرے جواب بسم اللہ کرے
چینج کیتے نے بدلائے نے دکھے دکھیں تکلیفاں دیتی نے جو ساڑھے تے الزام نہ ہوئے لیکن سادات دا قتل او نہیں لکڑ دیتا جہاں خاطر حسین رولے جہاں خاطر حسین دی جد رولی وہ اللہ دا وعدہ ہے سادات دا قتل نہیں لکڑ دینا بسم اللہ کرا جوانو کافی زندان شین کی تیرے ایک دکھی روایت آگے سیدہ دا دل روندہ کھڑے پڑا سچیندہ کھڑا اللہ جانے جوان کی میں برداشت کر سے ایک جاڑے اتنا مارانے رضا دے بابے نو اے جو زندان جو سٹے آنے جو اپنی طرف سمجھانے کہ رضا دا بابا آج مروے سی تے جڑے زندان جڑے دوجے کہہ دیاں تو آجے تے میرے امام دا بڑا حیاء کر دیاں بڑی عزت کر دیاں دن رات مومنین میرے پاس بھی کیا ہے سید دے موجزے بیک کے یہ بڑی خدمت دے بڑی عزت کر دیا ایک ضعیف کہہ دی آدھے میں نٹھائے میں کہہ نٹھائے ستم امام دے منہ جو رات جاری ہے آدھے میں امام اللہ اس سے جملے دے بھائی لیاقت کل میرے حصے جی مجلس ہو گئی ہے آدھے جلے میں منہ پونچھ جائے تے میں چن ورگا چہرہ ہوتا اٹھے آئے آدھے سمجھ نہیں آدھے میں بھی کہتی ہے تو کیڑا اللہ راسی کہتی ہے تنو ہر روز مرے دن تو اتنا عبادت گزارے تیری دعا اللہ رد نہیں کردہ نبی رد نہیں کردہ میں نو تلسا اتنو مار دے کے ون ٹھٹا سا بھر کے آدھے میں نو تا مار دن میری ماں دنا زہرا ہے آواز ہے سانو تا مار دن ساڑے ڈالے دنا علی ابن ابی طالب بسم اللہ کرے جوانو سانا جرمی ہے اسی ذات دے سید ہے میرا جرمی ہے میری ماں خالی ولی ہے بسم اللہ کرے جوانو فاشا عورت منگائی دے فاشا عورت انہوں بڑا انعام دیتنے آدھے جلدی دنال تو اندر چلی جا بس قیدی دا منہ دیکھ لے تاکہ گواہی دے سنگے کہ یہ کہتی ہے اسی انہا سر قلم کرا چھوڑنے یہ آدھی میں 4 یا 5 پوڑیاں لتھیاں آدھی گرمی اتنی ہائی اندھیرا اتنا ہائی آدھی جلے میں قریب گئیاں میں نے قیدی نظر نہیں آیا ایک سفید رنگ دی چادر نہیں پچھا یعنی تنو حیاء نہیں آنا بے شک تسی انعام دیتے جھوٹ کیوں بولا نے زندان اچھتا کوئی کہتی نہیں چاچا کیڑا سوڑا لگتا بیٹھے ہائے کر کے روندہ بیٹھے مولا تیری دھیاں دے پردے کرے علی دے صدقہ میرے پاس سے بھی کیا ہے جوانو آدھے نہیں اسے چادر تلے 7واں امام ہے آدھی جلے میں امام دے قریب آمن لگیاں انج مسلح بھائی جان کڑیاں دے انج وچھائی بیٹھا 7واں امام تے امام نے اندہ فطور سنانے سر چاہ کے آدھے میرے تے الزام نہ لامے میں 18 دھیاں دا پیوا ساباش میں رلو ہے سیدہ میرے تے الزام نہ لامے جتنے انعام نہ لالے تھے آنکھیں میں جنت لکھنے ماں ہے ماتمی جڑا اس جملے دے سینہ پیارا نہ کرے جنت نام ہے اور اد قدمہ تے جھان کے آدھے جنت جو لکھنے نے تو کوئی 7واں امام سیدہ دے میں نو سجان میرے داد بابا 7واں امام بسم اللہ کر اللہ تری ہائے قبول فرما دے سیدہ دے میں جانتا تے میں مدنہ انہیں قتل کرا چھوڑنے جنت رسید لکھ دینا جنت جلے جاوے میرے دروازے تے جلے پہلے ویسے وعدہ ہویا تیرا استقبال میری زخمی پاسے علی داری ظاہرہ کرے اے حربہ بھی بزرگوں ناکام ہویا 17 شیر جنگل چمنگائے نے 17 شیر کتاب والے لکھ دے 10 دن دے بک دیتی نے سیادہ دائنہ شیرانوں بسم اللہ کرا جوانے ایک جاڑے اعلان کرائے نے مغداد کہہ دی چاندے میں انہا بکھاں شیرنال لڑنا چاندہ جیتے جو فتح رہائی چاندہ تماشوین کٹھے ہو گئے لوگوں نے سمجھ نہیں آئے بھی کڑڑ دا قیدی کہہ دے بکھا اتنے تسا اتنے اس شیران نال کیوے لڑ سے سامنے جوانوں شیران دا یہ پجرہ آ رکھیا نے تے سامنے توڑے تے میرے امام نے بلائے نے میرے امام نے لوگوں نے ڈٹھائے لوگ ہستے پہن رضا دا بابا رو کے تے مسلمانوں آل رسول دا تماشا نہ بناؤ مرحبا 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 یقیناً میرے بیرانے خلوص نال پوڑی بھی صحیح حرکت ہے جی آنکھ دا وضو ہو رہے ہیں بس ویٹ دے قریبا بسم اللہ کرے جوانوں 17 بکھے شیر لوگ آپس سے جڑے مومنن وہ رو
تے امام اتنا زخمی ہو چکے جندے بدن تو زنجیران دا وزن زیادہ ہے 17 جنگلی شیر نے 21 لڑسن ماتمیوں اتنے بکھے شیر نے ایک بہت حملہ کر دن جو سے جلدی بہر ونیوں ماتمیوں اس طریقے دنال ان شیران دا در چلیا 17 بکھے شیر امام دا دوڑ پائے تو تے میرے امام نے جوانوں متھا انہیں کڑیاں تے رکھی آئے جلے چند قدم بھائی جان شیر دورن رضا دے بابے جیب جو کوئی رومال کڑھے آئے 17 شیران دے متھے زمین تے لگے نے سیادہ دا جلدی آؤ میں تا موت ودا گلے اجرک من اللہ اللہ تری ہائے قبول فرماتا جلدی آؤ میں تو موت ودا گلیندہ شیر قدمت دھڑن اپنی زبان چاندن مولا ملنی آپ نے دیندہ ہائے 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 تاندی آپ دے میں سیادہ دے میں دا نہیں روکیا اپنی زبان چ روکیا دن مولا اسم بھول جے یا وہ رومال ہے جڑی تیری اندھیاں بڑھا کے بھیجیا دو گوٹے لے ادھر ایک منٹ واسطے بول کے جواب جوائے موسیقہ دے مبارک ہوئی تیرے دھیاں دے رومال دا حیا حیوانہ کی دا ارمان حسین دی بہنی دا جڑی آدھی نبتیاں کو جاؤ جا سارے سران دے چادر بسم اللہ کرا جوانو بسم اللہ بغیر دے قریبہ انتظار نہ کرا بڑا پڑ گیا مولا ماں دے خالی ولڑ دا واسطے یہ دینے اجازت یا سنہ کول پوچھئے ہی نہ تو زیور کیوے پڑھائے امام فرمائے نہیں میری عقیدہ چھٹ گئی میں دعا پہ کردہ اللہ تو جلد رہائی دے وے 17 شیر جلے ٹھونڈ لگے امام فرمایا 16 شیر چلے جاؤ اس 17واں چھوٹا شیر میرے قریب آوے امام دیو جی گل کی دیئے ایک قدم چھندے وال جھڑ پھوندے ایک قدم چھندے وال ڈھے پھوندے 16 شیرہ پوچھیا کیڑی گل امام کی دیئے جو تیرے تے موت دی زرد چھا گئی ٹرن دے قابل نے اپنی زبان چھرو کیا دے یار غربت دی حد مک گئی ہے امام فرمایا منت لا آئی تو بعد جلدی دے نال میرے پاس ویکھیں قوم دیا پہاڑیاں جے دیر اللہ نے کوئی رلی ہوئی میری دھی آسی انہوں رستہ بنا کیا کہ قیدی بابا سلام پہ دے دائی مٹھی ٹور رضا انہوں ظاہر مل گئی مرحبا مرحبا اللہ تری ہائے قبول فرما دے اللہ تری ماتم میں بس بیٹھ دے قریبا انتظار نہ کراوا تریوی رجب داڑی جڑی گزاری بیٹھے ہو آج چلی تریوی رجب داڑی جڑے زواری کر رہے ہو میری غلطی تائید چکر سو آج بھی اس امام موسیٰ کاظم علیہ السلام دے روزے دے جاؤ ایک گلی صدات دی گلی مشہور ہے وہ اجا بھی نام موجود ہے کہ صبح دے ٹائم میں سلاخہ پکڑ کے توڑت میرے امام روندہ کھڑے سامنے ایک گلی ہے بھائی جان ایک بندہ گزرے ہے امام اس بندے دی ٹور سنجاتی سید رو کے فرمایا ایوب تسی نہیں سمجھے رک گئی سجے ریٹھیس کھبے ریٹھیس آدھے ہو سکتے خیال ہوئے اس انجان نہ واقف شہر میرا کون واقف ہو سکتا ہے موبائل بند کرے 2 منٹ میرے پاسے لکھی ہے بسم اللہ کرا جوانو 4 قدم چاہے انہوں توڑے تھے میرے امام نے جملہ بدل گیا ہے اس طریقے نال امام صلاحہ دے متھا رکھ کے دے ایوب شریف اجڑ میں دن بغداد دا کہتے پیا سنے دائی ایک واری والا شاباش نہ تھکڑا لکھو شاباش نہ تھکڑا لکھو جلدی دے نال پیشائے کہہ دی تے میں نے بکھارے کہہ دی تم میرے ناکی میں جان دیں کہہ دی میں تے تنو پہلے نہیں ڈٹھا امام فرمائے بس کوئی ویلا یاد آگئی ہے تیرا چہرہ پریشان آئی پریشان کیوں میں ادھے کہہ دی دس نہیں سکتا کافی عرصہ ہو گئی میں اپنے 7ویں امام دی تلاش جا ہائے ہائے میرا اللہ ہائے میرا اللہ دعا کر کہہ دی اللہ کہدیاں کی دعا رد نہیں کرنا میں نے میرا 7واں امام مل پو امام فرمایا اللہ تنو تیرے مقصد کامیاب کر سی چند قدم ہونو ایوب چائن ایویں جھک دے پاسے پانی نے ماتم ہو جانا اسے صدر دے امام فرمایا ننو میں تا نہیں بلایا کیوں آئے متھا صلاحت مار کے دے کہہ دیجے سچ پوچھ دیں تیری غربت میں بکھا گئی یہ سچ پوچھ دیں تیری غربت میں نے کھا گئی کہہ دی یہ تو میں نے اپنا نام لکھ دے میں یہ ویڑ جس ویڑ تے کڑیاں لے ہتھاں دی مہر لگی ہوئی بسم اللہ کرا جوانوں کہہ دی یہ تو میں نے اپنا نام لکھ دے میں
میں اپنے امام دو طرح نا پیش کر سنا سیدہ دا جملہ سنے نوکر دا قیدی وعدہ ہویا میرا امام اتنا لجپا لے اجا ہاتھ تلے ناسم تیریا قیدہ چھوٹو ایسے آئے میرا اللہ امام فرمائنے نے کاغذ قلم دے میں تنو اپنا نا لکھ دے ماں کاغذ میرے جوانوں میرے پاس لکھی آئے امام دے ہاتھ دے آئے سجے ہاتھ نال امام لکھے بسم اللہ الرحمن الرحیم موسیٰ کاغذ میرا ایوب دے علمان تیرا ہونا میں دیڑا میرے صدوے امام دنا ایوب دی آماد بیان دیے کے دیوان امام دادے دنا علی لکھا دادی دنا زہرا لکھا کاغذ میرے ایوب دا متھا سلاخہ دے ون لگے انارا کے کھڑا دے کدوا سالے سیدہ گئے 14 سال مک گئے مرحبا کربلائے بھئی کربلائے جی بابا میں نہ کرا میں لکھواری پڑا ہاتھ نہ جڑا دادار دی بڑی شان ہے سیدہ دے 14 سال میں غریب نہ مک گئے آدھے مولا تیرے پتر رضا دا صدقہ مولا تیری دعا دا صدقہ میں امیرہ میں پھردہ جتنا پیسہ خرچ ہوتا ہے وطن دے والوان دھیاں تھاک پیاں اسنی سیادہ دے آج رجب دی کے آدھے مولا آج رجب دی تریوی سیادہ دے کل چوی پنجی دی دیگر کو میں غریب دی قید چھوٹ بدنی ہے ایوب دے آنکھیں تا امام لایا وا آنکھیں تا لباس لایا وا سیادہ دے منت لاوے پلے بغداد دے ایک کفان لیا وے اللہ جانے میرا جنازہ کائے سامنا ہے کیا بات ہے بھئی کیا بات ہے بھئی کیا بات ہے کیا بات ہے بھئی جی بابا میں نوکرہ حوصلے نال اجب میں تمہید چاہ جب مسائب شروع بنے کے دا دروگاں دے جوانوں تریوی رجب آئی ظالم نے امورج زہر ملا کے دیتی سجد کے کرا دروگاں دے جڑ ویلے کہتی انگورہ دے رٹھے پڑھے انہا للہ وإنا علیہ راجعون آدھے بھامے جتنا کہتی تھکایا پہلے کھڑو کے نماز پڑھ جائے آدھے اتنی ظالم زہرے بھامے سیکھا پڑھ دیا گئی ہیں رضا دا بابا بہانا واہ بھائی اللہ تیری ہائی قبول فرماوے جی سیدہ دا میں نوکرہ آج باندہ رضا دا بابا بہ گئی ہے دروگاں دے میں نٹھائے کہتی صبح دی نماز کھڑو کے پڑھئے مغرب و عشاء دی نماز بعد ٹر نہیں سکتا انکا دیوار ٹر دا میرے کو لائے آدھے اکثر میرا کھانا بھول میں داوے میں بکھا سم پوندا ہے اکثر میں نو گرم پانی نے دائے میں پانی نین مگدا سیادہ دے منت لا میرے زیور لہا میں گھر ویندہ آدھے کہنی تیرا بے گھرے سیادہ دے رخم نہ دکھا میرا ہو گھرے جی تو محمد رکھ ویندہ
پتر بھی ہوسے ہے سیادہ دے میریاں 18 دھیاں ہیں میرے 19 پتر ہیں آدھے قیدی من گیا دھیاں پردہ دار ہیں اللہ دے نام دے دسا تیرے پتر کیوں نہیں آئے سیادہ دے زخم نہ ڈگا نہ میرے آئے نہ ماد والے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی کربلا بھائی جی بابا میں نہ کراں بڑی اوکھی منزل دے آگیا آدھے میں دیکھا ہے قیدی نعرہ تکبیر بلند کیتے سنجیر ترٹے قیدی اکھاں تو غیب ہویا ہن اس علاقے آلیو میرے پاس بھی کیا ہے 14 سالان دے بعد رضا دے بابے پہلا قدم اپنی حویلیت رکھے ہے اللہ درجات بلند کرے بابا صابر شاہ صاحبی اللہ لے دے اوپر دے راندر جلے رضا دی ماں دی نگاہ پئی ہے دیا نو جگا کے آدھے جاگو قیدی بابا ملن آیا نے اور جوانوں دیا سامنے آیا آدھے بابا سال چے کتنی عیدیں آدھی ہیں سیادہ دے 2 عیدیں آدھی ہیں بچہ رو رو کے آدھے بابا سالیاں گزرے 28 ہائے وہ عید آ گئی احسان دیا پہلا ایوان اسا سر دیوا مرحبا بھائی مرحبا اللہ تری آئے قبول فرماوے جی بابا میں نہ کرا میں لاکھ واری پڑھا میں نہ کرا آدھے بابا سال چتوئی دیا دیئے را را کیا گر بابا سانیاں گزرے 28 آئے وہ عید آ گئیا احسان دیا تیل ایوان اسا سر دیوا الحمدللہ میری بیم دنیا در بیٹھے پانی دی حیثیت نال دے چاندے ایک وین اور پر چھوڑا سیدہ دے رضا جی بابا دستار امامت پتر دے سر دے لگی سیدہ دے 25 رجب نو بلے بغداد دے تیری اڑی کرے سا اور میں اوری وید پڑا بھائی یار جنی 25 رجب موسیٰ کاظم دے روزہ دے پڑی جانے دے تبود بلامد ہوتا ہے تروگا دے میں نیٹھا صبح دا وقت کے جی لکھوئے دے ور آ بیٹھا پہنڈ ہے آدھے میں نیٹھا ہے کہ دی ستا مٹی دے سم بھی ہے ہاں جوانو ہرون دے دیکھو ستوہ امام جی دے یا مر گئی ہے دروگا دے اجا صحابہ کی ہے آدھے میں شکار دے ون رہے میرے کل ٹیم کوئی نہیں اے 4 سپاہی لے کے زندان چاہے جی میں موسیٰ کاظم دی ذری تریوین پڑی جان دی آج میں پڑھدا ہاں بات میں 4 سپاہیاں رضا دے بابے نو زمین دے سمایا ہے پہلے پہلے لوہے دی میں رضا دے بابے دے ہاتھ جماری ہے دوجی ریل پیر چماری ہے اے میرا والد علم دے ہاتھے تیجی میں جوانو ستوہ امام دے سارے چماری ہے یا دیوار جوان یہ کال ان للہ حرامی حساس کے ودادا 25 رجب سردہ پرسا آوات تسبو دے بغداد جہاں کادھیا کوئی قیدی مر گیا ہائے وہ قید دوے چوا تینا کوچ چاہا ان تو تھیا ہونا میت پیے صدقہ بھائی صدقہ بھائی لیاقت میرے حصے کی عبادت ہو گئی یہ کسی پڑھنے اس بعد نوہا میں نے امام حسین دی آخری نماز دی قسم ہے اگر میں جھوٹ بولا حسین دی ماں جمانی سے میں نے موت سے دیوی ہو سکتے ہیں اگلے سال ایک دن ایک رات تو آجے تو میرے مقدر تے ہو گئی یا نہ ہو گئی میں تو وطن تے نیاز مندہ آج ہاتھ تک اشارہ کر کے آکھو جی میں روایتے آج پڑھ چھوڑا بھائی فرمان کرو اشارہ آج میرا دل ہے میں سیادہ کوئی آیا ہو سی نہ آیا ہو سی پردے جو کومل حسین بابے دی مکان جھلن ضرور آئی ہو سی سائیوال کی روایت
پڑھیے 4 مومن بے ہوش ہو گئے لیکن آج میں تو نے کوئی دعا پننا اللہ گواہ جوانوں 4 مزدور ہیں زندان چائنا جیسی اندر نہیں جانا اندر بڑی گرمی ہے اسی شیعہ مار کیوں نہیں ویندے ہے کہ حرامی جوانوں رضا دے بابے دی زلفیں جا ہاتھ پایا ہے ماتمیوں اس طریقے دن لاش بہ رہی ہے مزدور امام مارنا شروع کیتا ہے جو ایک زخمی پاس علی زہرا ہے تیری نو رو کے آدھے ہون نہ مارو ساردہ پرسا اوہ موت گیا ہے عبیل جی مرحبا اے کربلا اے کربلا اے کربلا ہے جی بابا میں نہ کرا سید حوصلے نال بڑی اوکھی روایت تے آ گیا میرے پاس ویکھے سید آندا ان مزدوراں چایا میرے پاس ویکھے ان مزدوراں چایا رضا دے بابے نو میں نو قرآن دی قسم ہے ان چیاں دین زمین دے حوالے ان کیتا ہے زہرا دے وین آیا ہایا میرا اللہ او جوانو ایوب تیرے ملے کفن لے کے آیا ہے دید نام دا خط پیا ایوب پڑھ جائے رو رو کے لکھیا آیا کیڑے چرم نیچ ہاتھ سا قید ہو بابا تاری کیوں سنگے انہیں سزا ہے اچھا سنیا ہے اللہ لعنت اللہ علیہ قوم ظالمین ماتم